میرے نبی نے تربیت کی تھی یہ منگنا جی آواز نہیں آ رہی یار دکھ ہووے سکھ ہووے مصیبت ہووے پکارنا کنوں ہے آواز آئے کنوں ہے تے میرے پیر نے میرے آقا نے حضرت حسین دی تربیت کی تھی حسن دی تربیت کی تھی کٹ گئے نے پانی نہیں منگیا چبلا مار دینے کئی خطیب اور مولوی جی حضرت حسین اپنے علی اصغر نے چک کے پھر دے سی کہتے سی پانی دے دیو صدقے تیری پرانال شریکہ ہوئے تو دے کو رسالہ نہیں منگدا حسین کربلا پانی منگدا سی جدے نانے دیا انگلیاں جو پانی جاری ہو جائے اب بولو یار اچھا میں دسنا میرا نظریہ ہے کہ حسین میں پیاس لگی نہیں میرا نظریہ دلیل بھی دیاں گا مت اخبار کو جا کے کتے لکھی ہے میرے محبوب علیہ السلام دے ہتھوں جنہیں کوثر پینے ہیں نا جنہیں ایک میری پی لینا نا انہوں پیاس بولو جنہیں ایک دفعہ پانی پی لیا نا حوض کوثر تو انہوں پیاس نہیں لگنی حسین نو نبی پانی نہیں پلایا اپنی گھٹی زبان لعاب پلایا ہے نبی دا لعاب کوڑے کھو مٹھے کرے نبی دا لعاب اگر کسی نو کالا نانگ موزی سپ لڑ جائے نبی لعاب لاوے زہر دا در ختم ہو جاندے میرے پیر علی دی اکھ دکھے نبی لعاب لاوے شفا مل جاندی ہے حضرت عبداللہ دی پنڈلی ٹوٹ جائے نبی لعاب لاوے پنڈلی ٹوٹی اور ٹھیک ہو جاندی ہے حضرت قطادہ دی اکھ نکل جائے نبی لعاب لا کے واپس کرے بینائی پہلے نالو تیز ہو جاندی ہے کوڑے کھوج نبی لعاب پاوے قیامت تب کوڑا کھو مٹھا ہو جاندہ ہے حسین دے موچ نبی اپنی زبان رکھ کے آکے چوس لے قیامت آ سکتی ہے تینوں دوبارہ پیاس نہیں لگ سکتی کیڑی دنیا پھر دے ہو پانی منگیا جی حسین نے حسین نو نبی سکھایا سی جو بھی منگنے ہی بولو یار جو بھی منگنے ہی ہے درد خون مقدس دی ہے درد اے ہون جوڑی میرے نال پھر آکھ بے گی ایک پکھوان دا جوڑا پھر آکھ بے گی دونوں کوئل نے ہے درد خون مقدس دی کاری صاحب آؤ میں تنہوں کمرے سنا میں یہ نہیں سن دے ہے درد خون مقدس دی تصویر دا نام حسین ایتھے توڑے محلے وچ کوئی ایسے ہیں بندے شین گروپ ہے نا او اٹھ کے نہ آننا تے کند نال ضرور لگن گے وہ اس لئے ہو سکتا نہ آن بھی کتے مولوی غصے ہو کتے ڈرایا ہے بڑا نا میں انہوں نے دعوت دیاں گا اگر روان گوان کتے سن دینے مجھے پتہ نہیں ہے اگر ہیں تے بے شک تشریف لے آؤ اسی مہمان نوازی کریں گے تو ہڈی ہو سکتا ہے انہیں چاول پکائے ہیں کھلے چاول گھر آج پوتاں کا جلسہ گوڑواڑے بھی ہیں مہمان نوازی کریں گے توڑی انشاءاللہ آؤ توڑی غلط فہمی دور کریے کھل کے میں اعلان پہ کرنا خدا دی قسمیں جڑا حسین دے قدمہ دے نال لگ جان والی مٹی دی توہین کرے او بے ایمانے لانتیے کمینے جہنمیے تے پاجی کل تسی بھی اعلان کر چھڑو مولوی گل مک گئی ہے جیڑا نبی دے موڑے دے بے گیا تسی انہوں نے مان لیا ہے تے جدے موڑے دے نبی بے گیا سے انہوں مان لینے ہیں تک لڑائی مک جائے ہے درد خون ہے درد کچھ نہیں ہوندہ
حیدر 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 جس پٹیا خیبر دادر اچھی مر چپ نہ کر حیدر دا دل وچ بنا گھر جائیں گا تر حیدر دے خون مقدس دی تصویر دا نام حسین زہرا دے شیر مبارک دی تاثیر دا نام حسین زہرا دے شیر مبارک دی تاثیر دا نام حسین نانے سونے سپنے دی تعبیر دا نام حسین سانو ظالم تو نہیں ڈر لگدا ساڑے پیر دا نام حسین سانو ظالم تو نہیں ڈر لگدا ساڑے پیر اچھی آکھو ساڑے پیر دا نام آکھو ساڑے پیر دا نام پھر بولو ساڑے پیر دا نام ساڑے پیر دا نام حسین ساڑے دل دا چین حسنوں کی حسن و حسین دی شان دساں سونے مدنی آپ کھڑائے نے زہرا جائے نے کدی چالے سونے موڑیاں تے کدی کملی ہیٹ لکائے نے زہرا جائے نے کدی گردن تے رخسار چمے کدی گھٹ کے سینے لائے نے زہرا جائے نے کدی خطبہ مدنی چھوڑ دیتا جدو سامنے سونے آئے نے زہرا جائے نے تربیت میرے نبی کی تھی ہوئے کہ بندہ فیل ہو جائے فلاں قاری صاحب کے مدرسے میں بچہ جائے فیل نہیں ہوتا فلاں کالج میں جائے فیل نہیں ہوتا تو جڑا ہوئی محمدی کالج پڑھیا